پاکستان دنیا دا 10واں، 11واں وڈا زرعی ملک ہے۔ چار موسم، سب توں وڈا نہری نظام۔ اس دے باوجود اسی اپنی وی زرعی ضروریات پوری نہیں کر رہے۔ اس دی کی وجوہات نیں؟ ایہہ جیہڑا سوال تسی کیتا ہے، اوہ واقعی سانوں پریشان کر رہیا کہ اتنے ریسورسز ہون دے باوجود اسی کیوں لیڈ نہیں کر پا رہے۔ اسی ایس ٹائم we اگر دیکھیا جائے تے کنک دی پیداوار دے وچ دنیا چ تقریباً کوئی 7ویں 8ویں نمبر تے آ رہے ہاں۔ پورے افریقہ دے وچ اتنی گندم پیدا نہیں ہوندی، پورے افریقہ دے وچ، جتنی صرف پاکستان دے وچ پیدا ہوندی۔ اور دوسری چیز اس توں بعد دیکھو، انٹرسٹنگ چیز ہے کہ ساڈا ٹوٹل جیہڑا رقبہ یا جتھے اسی کاشتکاری کر رہے ہاں پاکستان دے وچ، اوہ تقریباً ہے وے 21 ملین دے ہیکٹر دے قریب وچ۔ اوہدے چ 16 ملین ہیکٹر تے پنجاب دے وچ پایا جا رہیا ہے۔ باقی تناں صوبیاں دے وچ اوہ ڈویلپمنٹ نہیں ہوئی جیہڑی کہ پنجاب دے وچ ایس ٹائم کر رہے ہاں۔ جی تسی ایکسپورٹ دی گل کیتی، اسی امپورٹ اتنا کجھ کر رہے ہاں، اوہدی وجہ کی ہے؟ اوہدی وجہ ساڈیاں ناقص پالیسیاں نیں، پیداوار دا اوہ تعلق نہیں اس چیز نال۔ ٹھیک ہے۔ کیونکہ جتھوں تک پیداوار دی گل ہے، جس طرح میں تہانوں دسیا ہے کہ ساڈی کنک ہے، ساڈی مکی ہے، چاول ہے، گنا ہے، اسی اوہناں چ ٹاپ 10 کنٹریز چ آ رہے ہاں۔ ٹھیک ہے۔ ہن دنیا دے ٹاپ 10 کنٹریز آن دے باوجود وی اگر سانوں امپورٹ کوئی چیز کرنی پے رہی ہے، ایہدا مطلب ہے کہ ساڈی پالیسی چ کوئی پرابلم ہے۔ پروڈکشن واسطے کوئی ایسا الحمدللہ مسئلہ نہیں ہے۔ ٹھیک ہے۔ دوسری چیز ریسورسز دی مس مینجمنٹ ہے، اور مس مینجمنٹ نوں سانوں یوٹیلائز کرنا چاہیدا پراپرلی۔ ٹھیک ہے۔ اوہنوں ٹھیک کرن دی ضرورت ہے۔